ایک امید کرنا دلچسپ اور سی چھوٹی سی غزل. میرے مولا میرا دل بار مینوں او میل دے. چھوٹی سی غزل. میرے مولا میرا دل بار مینوں او میل دے, چہرے جدے تے ہر دم ہاسے نے کھیل دے. میرے مولا میرا دل بار مینوں او میل دے. فکرہ نظر کر رہے ہیں, توجہ. لگتا ہے ایویں مینوں رخسار تے پسینہ. لگتا ہے ایویں مینوں رخسار تے پسینہ, ہوندے نے جیویں قطرے سجنی تریل دے. اس دے بغیر گھر وچ مینوں کھاندیاں دیواراں. اس دے بغیر گھر وچ مینوں کھاندیاں دیواراں, قیدی جویں پریشان ہوندے نے جیل دے. میرے مولا میرا دل بار مینوں او میل دے. اس دے بغیر ایویں ساواں دھڑکدیاں نے, ساواں دھڑکدیاں نے. اس دے بغیر ایویں ہوندے نے جیوے رشتے دیوے تے تیل دے. میرے مولا میرا دل بار مینوں او میل دے. تے اس دل ربا دے حق تے یوسف دساواں کی میں. اس دل ربا دے حق تے یوسف دساواں کی میں, لکھاں ملاکے پہ گئے میری نکیل دے. میرے مولا میرا دل بار مینوں او میل دے. جی اس دل ربا دے حق تے, اس دل ربا دے حق تے یوسف دساواں کی میں, لکھاں ملاکے پہ گئے میری نکیل دے. میرے مولا میرا دل بار مینوں او میل دے. چہرے جدے تے ہر دم ہاسے نے کھیل دے. مجبور غریب دی کلڑی تے او اج نظر گھڑا دی پئی ہے, جدوں کہنا او تو ہی الفت دی ڈاڈی وارث لا دی پئی ہے. تے سائی یوسف زین دی ریکھا وچ جڑی فقط سماندی پئی ہے, اور ڈھولا خواب وچ آیا ہے گھر میرے اجے خوشبو آتی پئی ہے. میں صرف اپنے ویزا روح ہونے واسطے ایک آخری شعر. بسم اللہ سناؤ. اونا جدن دا بخشیا زندگی نو تنہائیاں دا زندان ہے. اونا جدن دا بخشیا زندگی نو تنہائیاں دا زندان ہے. بے جا معصوم امیداں دا ہر روز نواں نقصان ہے. تے وارو واری ہن پیاں مردیاں ہیں, وارو واری ہن پیاں مردیاں ہیں. آؤدا کوئی نہیں دین مکان ہے, اور ہن یوسف دل وچ بن گیا ہے ایک نکا جہا قبر.